وہ قرآن تے حدیث ہے، وہ قرآن حدیث ساڈا عقیدہ ہے، شعر ساڈا ذوق ہے، وہ محبت نال سی پڑھنے سرور دے نال پڑھنے الحمدللہ، لیکن عقیدہ ساڈا قرآن تے حدیث ہے۔ سماعت فرماؤ، حضرت علی فرماندے نے سارے قرآن دا علم فاتحہ شریف، سورہ فاتحہ دا سارا علم بسم اللہ شریف، اور بسم اللہ شریف دا سارا علم بسم اللہ دی جڑی با ہے نا او دے وچ، اور ساری بسم اللہ دا علم با وچ، اور با دا علم بسم اللہ دی با دے تھلے جڑا نقطہ نا او دے وچ، تے حضرت علی فرماندے نے آنا نقطہ تنبا، سبحان اللہ، او جڑا با دے تھلے نقطہ ہے وہ میں علی ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت علی فرماندے نے وہ نقطہ کون ہے؟ میں علی ہاں۔ ایڈی شان والے مولا علی، اگر کم جائز نہ ہوندا تے حضرت علی نہ جاندے، جدوں آپ امیر المومنین بنے نے سال بعد